کتاب اللہ خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ان شر الامور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٌ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان عدت الشہور عند اللہ ان عدت الشہور عند اللہ اثنا عشر شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها اربعۃ حرم سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اللہم انفعنی بما علمتنی وعلمنی ما ینفعنی وزدنی علما تمام قسم دی تعریفات اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا خالق و مالک رازق داتا واحد مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کریم ساڈے ساریاں دی طرف نازل فرمان۔ حضرات، محرم دا پہلا جمعۃ المبارک اسلامی سال دا ہجری سال دا پہلا مہینہ ہے۔ سال دے کل 12 مہینے ہوندے نے جنہ دے اندروں قرآن پاک نے اس بات دا اعلان کیتا ہے
کہ 12 وچوں 4 مہینے اللہ رب العالمین نے حرمت والے بنائے نے۔ رجب، ذوالقعدہ، ذوالحجہ اور محرم، یہ 4 مہینے حرمت والے نے۔ ایک قرآن نے آکھی ہے سورۃ توبہ 10ویں سپارے دے اندر، انہاں 4 مہینیاں وچوں ایک مہینہ محرم دا ہے۔ محرم دی عظمت، فضیلت، مقام، حرمت یہ کسے شخصیت دی وجہ نال نہیں۔ بعض لوکاں دے نزدیک محرم دی عظمت فضیلت اس واسطے وے کہ اس دے اندر نواسہ رسول، جگر بطول حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ہے۔ اس واسطے محرم دی فضیلت ہے۔ میرے بھائی یہ بات نہیں، کوئی کہنے والا پھر یہ بھی کہہ سکتا ہے کہ محرم دی عظمت اس واسطے وے کہ یکم محرم نو سسر رسول خلیفۃ المسلمین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دا دن ہے۔ کوئی کہنے والا یہ بھی کہہ سکتا ہے لیکن محرم نو عظمت حرمت نہ تیرے کہنے نال ملی نہ میرے کہنے نال ملی ہے۔ محرم نو عظمت، مقام اور حرمت ملی ہے تو رب العالمین دی طرفوں ملی ہے، اور پھر آج تو نہیں، 10 سال تو نہیں، 50 سال تو نہیں، 100 سال تو نہیں، بلکہ یہ دی حرمت تے عظمت کدوں دی ہے؟ قرآن دے الفاظ تے غور فرما لو۔ سپارہ 10واں، سورت دا نام سورت توبہ، آیت نمبر 36 نکالیے ذرا۔ اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں ان عدت الشہور عند اللہ حسنا عشر شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها اربعۃ حرم۔ رب العالمین اس بات کا اعلان فرما رہے ہیں کہ اللہ دے ہاں سال دے مہینیاں دی تعداد 12 ہے۔ اسنا عشرہ شہرن فی کتاب اللہ، اللہ دے نزدیک سال دے مہینیاں دی تعداد 12 ہے۔ فی کتاب اللہ، اللہ دی کتاب دے اندر۔ اگر اس کتاب تو مراد یہ بھی لیا جائے تے ٹھیک ہے، یعنی اللہ دے ہاں سال دے مہینیاں دی تعداد 12 ہے۔ لوح محفوظ اندر لکھی ہوئی، لوح محفوظ دے اندر لکھی ہوئی ہے۔ تسی کہو گے کیویں ہوئے دی دلیل کی ہے؟ قرآن پاک دے اس مقام دے اگلے الفاظ پڑھ کے دیکھ لو، اور اس بات نو ثابت کرن رہے نے کہ انہاں 4 مہینیاں دی، انہاں وچوں محرم دے مہینے دی عظمت حرمت جیڑی ہے لوح محفوظ اندر لکھی ہوئی ہے۔ کس دن تو؟ فرمایا یوم خلق السماوات والارض،
یوم خلق السماوات والارض، جس دن تو رب العالمین نے آسماناں تے زمیناں نو بنایا ہے، اس دن تو رب العالمین دے ہاں لوح محفوظ دے اندر سال دے مہینیاں دی گنتی رب العالمین نے 12 لکھ دیتی ہے کہ سال دے اندر 12 مہینے ہون گے، تے اونا 12 مہینیاں بچوں جتے رب العالمین نے 12 مہینے تعداد لکھی ہے، اوتھے نال اللہ نے اے بھی لکھیا ہے نا، فرمایا منہا اربعۃ حرم، اونا 12 مہینیاں بچوں 4 مہینے حرمت والے نے، تے اونا حرمت والے مہینیاں بچوں ایک مہینہ محرم دا ہے۔ پتہ ہی لگا کہ محرم دی عظمت، فضیلت، مقام کسے شخصیت دی وجہ تو نہیں، قرآن نے ثابت کیتے ہیں۔ میں اپنے کولوں نہیں کہہ رہا، کسے مولوی دی بات نہیں کر رہا، کسے مفتی دی بات نہیں کر رہا، کسے امام دی بات نہیں کر رہا، قرآن دی بات کر رہا۔ قرآن ثابت کرن دے کہ 12 مہینے سال دے، انہاں وچوں 4 مہینے حرمت والے، انہاں 14 وچوں محرم بھی ایک مہینہ حرمت والا ہے، کسے شخصیت دی وجہ تو نہیں۔ اس واسطے کوئی اے نہیں سمجھنا چاہیے کہ جناب محرم نو فضیلت اس واسطے ملی کہ اس دے اندر سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی تھے تاں، یا کسے نو اے نہیں کہنا چاہیے کہ محرم دی حرمت اس واسطے میں کہ اے دے اندر سیدنا امیر المومنین خلیفۃ المسلمین سسر رسول جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت دی وجہ تو نا میرے بھائیوں، میں قرآن دی دلیل تو علیہ سامنے پیش کیتی ہے۔ محرم دی فضیلت عظمت، اسلامی سال دا پہلا دن ہے، سانو جنوری فروری تے بڑی یاد ہے، اور جی نواں سال شروع ہو گیا ہے، لیکن سانو اے نہیں پتا کہ ساڈا اسلامی سال کس مہینے تو شروع ہوتا ہے۔ اسلامی سال دا پہلا مہینہ او محرم دا مہینہ ہے۔ اللہ تعالیٰ باتاں نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، عاشورہ محرم دی فضیلت احادیث اندر بھی موجود ہے۔ شروع دی اندر، ابتدا دی اندر عاشورہ محرم دا روزہ رکھیا جاندہ سی۔ جدو رمضان دے روزے فرض ہو گئے، پھر او دی فرضیت ختم ہو گئی۔ میرے اور تواڈے پیغمبر آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینے آئے نا، تو اس وقت مدینے دے یہودی جڑے نے عاشورہ محرم دا روزہ رکھ دے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں نو ویکھیا عاشورہ محرم دا روزہ رکھ دے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں کولوں پوچھیا کہ تسی عاشورہ محرم دا روزہ کیوں رکھ دے ہو؟ مدینے دے یہودیاں نے آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی عاشورہ محرم دا روزہ اس واسطے رکھنے ہاں کہ رب العالمین نے حضرت موسیٰ علیہ السلام نو فرعون کولو نجات دیتی سی۔ اسی ایسے خوشی دی اندر روزہ رکھنے ہاں۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے جدوں انہاں کولو سنیا، میرے آقا فرماندے نے پھر ساڈا تے زیادہ حق بند ہے کہ اسی بھی روزہ رکھیے کریے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا میرے ساتھیو تسی بھی 10 محرم دا روزہ رکھیا کرو، لیکن نال گل اے وے یہودیاں دی مخالفت بھی کرنی ہے، موافقت۔
یہودیاں دی مخالفت بھی کرنی، ہن مخالفت کے میں ہوئے گی؟ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا، بخاری مسلم دی روایت ہے، فرمایا تسی اس طرح کریا کرو، سومو قبلہ یوما او بعدہ یوما، تسی اس طرح کریا کرو 9 10 یا 10 11 دا روزہ رکھ لیا کرو، 10 بھی ہو جائے گی اور نال یہودیاں دی مخالفت بھی ہو جائے گی۔ ایک دن پہلے دا روزہ رکھ لیا کرو یا ایک دن بعد دا روزہ رکھ لیا کرو۔ محرم دا روزہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمائے، جڑا بندہ 10ویں 11ویں یا 9 10 دا روزہ رکھے گا، انہوں عظمت تے شان کنی کو ملے گی، انہوں مقام کنا کو ملے گا، انہوں اجر تے ثواب کتنا کو ملے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے 2 روایتاں، فرمایا افضل الصیام بعد رمضان، افضل الصیام بعد رمضان شہر اللہ المحرم، رمضان دے مہینے تو بعد اگر سب تو زیادہ فضیلت عظمت والا روزہ ہے تو وہ محرم دا روزہ ہے۔ اور جیڑا بندہ محرم دا روزہ رکھے گا 9 10 یا 10 11 دا، انہوں اللہ کو ملے گا کی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ کریم اس بندے دے 1 سال دے گناہ ہی معاف فرما دیں گے۔ جیڑا عاشورہ محرم دا روزہ رکھے گا اللہ دے 1 سال دے گناہ معاف فرما دیں گے۔ اے فضیلت عظمت حرمت ماہ محرم دی اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اساں سمجھے کہ محرم دی فضیلت وے، محرم دی عظمت وے، محرم دا مقام وے کہ محرم دے مہینے اندر ماتم کیتا جائے، گریہ زاری کیتی جائے، رویا جائے، سینہ پٹیا جائے، سر دے وال کھوئے جان، رخساراں دے اتے چپیڑا ماریا جان۔ ایسا سمجھے کہ محرم دی اسی عظمت تائیں من سکنے ہاں یا محرم دی فضیلت تے شان نو اسی طرح بیان ہو سکتا ہے کہ اے کم کیتے جان تے پھر اسی محرم نو مننے ہاں۔ جیڑا ماتم نہیں کردا، جیڑا نوحہ نہیں کردا، گریہ زاری نہیں کردا، سینہ کوبی نہیں کردا، سر دے وال نہیں پٹدا، او تے محرم دا ہے ہی گستاخ ہے، او تے امام حسین دا ہے ہی گستاخ ہے، او تے جناب محرم نو مندا ہی نہیں، شہدائے کرب و بلا نو او مندا ہی نہیں، جیڑا یہ سارے کام نہیں کرتے۔ میرے بھائیو میرے کو وقت اتنا نہیں، میں بڑی جلدی نال بیان کرنا چاہنا، میں تواڈے سامنے احادیث دی اندروں ایسی روایات پیش کراں گا جدی اندر ماتم، جدی اندر نوحہ، جدی اندر چپیڑا مارنیاں، سر دے وال پٹنے۔ میرے بھائیو میں روایتاں حدیثاں تواڈے سامنے بیان کراں گا، اینڈ تے فیصلہ تساں دینا ہے کہ آیا ماتم جیڑا ہے ایدہ اسلام دے نال کوئی تعلق ہے کہ نہیں ہے۔ فضائل محرم تسی سن چکے ہو، مختصر جائیں۔ ہن دوسرا عنوان بدعات محرم۔ سب تو پہلا بدعات محرم اندروں کی ہے کہ اس مہینے دے اندر ماتم کیتا جائے، پٹیا جائے۔ لوگ سمجھتے ہیں کہ جنہ زیادہ رویا جائے اتنا زیادہ کام ہے، جنہ زیادہ بندہ پٹے اتنا زیادہ محبت ہے۔ آئیے ذرا سنیے پھر پٹن والے کون، نکالیے احتجاج تبرسی۔ جدو کوفے والیاں نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا تو امام زین العابدین دیکھ دے کی نے، امام زین العابدین دیکھ دے نے کہ کوفے والے لوگ رو رہے نے، کوفے والے لوگ رون رہے نے۔ امام زین العابدین کوفے والیاں نو روندیاں ویکھ کے نا امام زین العابدین فرما دے نے انہاں رون والیاں دے متعلق فرما دے نے
آپ فرماتے نے ان ہؤلاء یبکون، ان ہؤلاء یبکون فمن قتلنا غیرہم۔ امام زین العابدین فرماتے نے او کوفے والے ہو، تسی امام حسین دی شہادت رون ڈے ہو، او تسی رون ڈے ہو امام حسین دی شہادت تسی رون ڈے ہو۔ پھر مینوں ایک گل دا جواب دے دیو نا، جے تسی رون ڈے ہو تے امام دے پھر قاتل کون نے؟ امام نو مارن والے کون نے؟ امام نو شہید کرنے والے کون نے؟ پتہ لگا رونا سچیاں دی علامت، رونا سچیاں دی علامت۔ برادران یوسف حضرت یوسف علیہ السلام نو کھوہ دے اندر سٹ کے آپے ہی سٹیا، کپڑے آپے اتارے، جھوٹا موٹا خون لایا تے آ گئے نا رات دے ٹائم تے ابا جی دے کول آئے نا تے حالت کی انہاں دی قرآن نے نقشہ کھچیا ہے۔ اللہ فرماندے نے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ۔ رات دا ٹائم ہے، رات دا ٹائم ہے، برادران یوسف سرا تے باواں رکھیاں ہوئیاں نے تے اچھی اچھی روندے آ رہے نے، کوکا مار دے آ رہے نے، اپنے جناب اچھی اچھی رولا پاندے آ رہے نے۔ وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ۔ جدو رات دے ٹائم تے برادران یوسف روندے آئے نا، حضرت یعقوب علیہ السلام انہاں کول پوچھتے نے او پترو ہویا کی جے کیوں انہاں رون ڈے ہو؟ آندے نے ابا جی کم وہی بن گیا ہے جدا تانوں خدشہ سی۔ میرے ویرو میں بات لمبی نہیں کرنا چاہتا، انصاف نال مینوں اس بات دا جواب دیا جے کیا برادران یوسف سچا رون ڈے سن؟ برادران یوسف سچا رون ڈے سن؟ تے امام زین العابدین نے بھی کی فرمایا ہے او کوفے والیو جے تسی رون ڈے ہو تے امام نو شہید کنے کیتا ہے؟ میرے بھائیو پتہ ہی لگا رونا رونا کوکا مارنیاں اپنے جسم نو پٹنا ایک سچیاں دی علامت، اے سچیاں دی علامت نہیں بلکہ میں تو کل پڑھ رہا سا نا، مینوں تے ایتھوں تک ملے ہے کہ ماتم پٹنا، سینہ کوپی کرنا، سر دے وال پٹنے، وین کرنے میت دے اتے، اے تے اسلام نہ تعلق ہی کوئی نہیں، اسلام نال تعلق ہی کوئی نہیں۔ لو سنیے ذرا نمبر 1 حدیث، میرے تے تواڈے پیغمبر آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، بخاری مسلم دی روایت ہے، بخاری مسلم دی، نبی پاک فرماندے نے فرمایا لیس منا، لیس منا من ضرب الخدود وشک الجیوب ودعا بدعوى الجاہلیہ۔ نبی پاک فرماندے نے اس بندے دا لیسا منا، اس بندے دا میرے نال تعلق ہی کوئی نہیں، او بندہ میری امت دے وچوں ہی نہیں، او بندہ میرے منن والیاں وچوں ہی نہیں۔ سونے نبی جی کدے متعلق فرمان ڈے ہو؟ سنو سنو ذرا توجہ کر لو، فرمایا من ضرب الخدود۔ میری اماں تے پہ تمہیں دھیان نہ سن لئی، کوئی مر جانا میرا تیرا تے سب تو ود کے بہن ساڑیاں بیبیاں اللہ معاف فرمائے، اللہ ہدایت دے، انہاں نے سب تو زیادہ رولا پایا ہوتا ہے، سر تے باواں رکھیاں ہوندیاں نے تے بڑے بڑے طریقے دے جناب بڑے بڑے ون سونے او وین تے او لفظ کٹ دیاں نے جڑی کسے میرا خیال مدرسے کو 8 سال پڑھ کے بھی بندے نو نہیں ہوندے۔ سنیے سنیے ذرا، میت تے وین کرنے، میت تے ماتم کرنا، میت تے نوحہ کرنا، سر دے وال پٹنے،
اسلام اس دی اجازت دیندہ ہے کہ نہیں؟ جگہ دے پیر رب حبیب علیہ السلام فرماندے نے لیس منا، او بندہ میری امت وچوں ہی نہیں، او بندہ میرا لگدا ہی کچھ نہیں۔ کیڑا بندہ؟ فرمایا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ۔ فرمایا جڑا غم دے ٹائم تے اپنے چہرے تے چپیڑا مار دائے، اپنے چہرے نو پٹ دائے، اپنے چہرے تے تھپڑ مار دائے، وشق الجیوب تے اپنے کپڑے پھاڑ دائے، اپنا دوپٹہ لا لا کے بی سٹ دیے، بندہ اپنے گلے دے اندر ہاتھ پا کے اپنے کپڑیاں نو اپنی کمیز نو پھاڑ دیندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا اپنے چہرے تے چپیڑا مارے، جڑا اپنے چہرے نو پٹے نہ، اپنے جسم دے کپڑیاں نو پھاڑے، وَدَعَا بِدَعْوَى الْجَاهِلِيَّةِ تے جہلیت والے بول اپنی زبان وچوں کڈے، جویں بیبیاں دیاں نے وے تو نہ مردا تے میں مر جاندی، تو نہ مردا میں مر جاندی، وے فلانیاں فلانیاں۔ نبی پاک فرماندے نے جیڑا بندہ ایہو جہا کم کردا لیس منا، لیس منا، اوے مومن تے کدرے رہ گیا، مسلمان تے کدرے رہ گیا، اہل بیت دا محب تے کدرے رہ گیا۔ جگہ دے پیر نے فرمایا اس بندے دا تے میرے نال تعلق ہی کوئی نہیں۔ لے ہن پٹدا پھر جویں مرضی، پٹدا پھر کردا پھر جویں مرضی۔ دوسری حدیث سنیے ذرا، او بھی روایت بخاری مسلم دی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے انا بریء ممن ہلک وسلک وخرک، حدیث کے الفاظ فرمایا انا بریء ممن ہلک وسلک وخرک، ترجمہ کیے انا بریء، انا بریء، نبی پاک فرماتے نے میں اس بندے تو اونجی بری ہاں، میں اس بندے تو اونجی بری ہاں۔ ایدہ معنی اس طرح کر لو کہ نہ اس بندے دا میں محمد نہ تعلق دے، نہ میرا او دے نال تعلق ہے۔ کیڑا بندہ او دا گناہ کی ہے، غلطی کی ہے؟ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماتے نے فرمایا ممن ہلاکا وسالکا وخرکا، فرمایا جڑا بندہ غم دے ٹائم تے اپنے سر دے وال پٹدا ہے، یا غم دے ٹائم تے اپنے سر دے اندر چپیڑا ماردا ہے، اپنے سر نو پٹدا ہے، وسالکا تے آوازہ زبان چو نکالدا ہے، وخرکا تے اپنے جسم دے کپڑے پھاڑ دیندا ہے، غم دے موقع تے میت دے اتے اس طرح کردا ہے۔ جگہ دے پیر رب دے حبیب ساری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے انا بریئن، نہ میں او دا تے نہ او میرا، لا پٹی پھر جویں مرضی پٹی پھرنا۔ تیسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں سنتان فی الناس ہما کفر، سنتان فی الناس ہما کفر، نبی پاک فرماتے ہیں بندے اندر دو چیزاں کفر والیاں نے، دو چیزاں کفر والیاں۔ مانا ایدہ میں سوکھا ہور کراں، جس بندے دے اندر آ دو چیزاں نے اس طرح سمجھ لو کہ وہ بندہ کفر کردا ہے، اسلام تو باہر کفر دے اندر چلا جاندہ ہے۔ کیڑیاں کیڑیاں؟ الطعنُ فی النسب، الطعنُ فی النسب، کسے دے حسب نسب دے اندر تان کرنا،
کسے دے حسب دے نسب دے اندر انہوں برا کہنا پیڑا کہنا او جا جا تو تے اسرائے تیرا خاندان اے ہو جیا تیری برادری اے ہو جئی تیرا کنبہ اے ہو جیا جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرما دینے جیڑا کسے دے حسب نسب دے اندر تان کردہ ہے او اس طرح سمجھ لو جی میں کفر کرن دے آئے. اور دوسری بات کیڑی ہے فرمایا وَالنِّيَاحَةُ عَلَى الْمَيِّتِ وَالنِّيَاحَةُ عَلَى الْمَيِّتِ جڑا میت تے وین کردہ ہے او بھی سمجھ لو او کفر بیا کردہ جے. حسب نسب دے اندر تان کرنا میت تے وین کرنے ماتم کرنا نبی پاک نے فرما دیتا ہے ایک کفر ہے. مسلم دی روایت. ایک اور بات کراں خاص کر کے اسی بھی جانے ہیں لیکن الحمدللہ میرا خیال ہے میں 12 سال دی زندگی دے بارے اندر کہہ سکنا دعوے نال کہ آج تک بھی ایسے پروگرام اندر میں نہیں کیا ایسے پروگرام. لیکن ساڈا حال کی او چلیے جی پٹنا تے نہیں اساں ماتم تے نہیں کرنا ویکھتے آئیے نا ویکھتے آئیے تے بیبیاں بھی ٹریاں ہوندیاں نے چل نہیں مام سے آندا گھوڑا ویکھنا ہی چلا چلیے آندھی ہاں جانا ہے. ایک آندھی ٹھہرو نہیں میرا منڈا بیمار ہے میں انہوں لے لوا نال مام سے آندھے گھوڑے دے تھلیوں نگاواں میرا منڈا صحیح ہو جائے. میرے بھائیو ایمان دی کمزوری ہے جڑا گھوڑا امام حسین نو نہیں بچا سکیا اور تیرے پتر نو شفا کیویں دے سکتا ہے. شفاواں دین والا کون؟ اللہ دی ذات ہے. بیماریاں بھی ادھروں شفا بھی ادھروں. نہ گھوڑا شفا دے سکتا ہے نہ اونٹ شفا دے سکتا ہے نہ کوئی پیر فقیر شفا دے سکتا ہے. شفاواں دے کارخانے کدے کول جدے بارے اندر خلیل الرحمان نے آکھیا سی وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ. جناب ابراہیم نے فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ. او دنیا جہان دے لوگو میرا مالک کون ہے میرا رب کون ہے میرا داتا کون ہے میرا پروردگار کون ہے میرا معبود کون ہے. فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ. جدوں میں بیمار نہ مینوں شفا اوہی عطا کردا ہے. میرے بھائیو پتہ ہی لگا شفاواں گھوڑیاں تھلے نہیں شفاواں اونٹاں تھلے نہیں شفاواں کسی اور کول نہیں شفاواں دین والا اللہ ہے. بی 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 میری اماں تے بہن ایہو جے کم نہ کریا کر اے کر جڑے کم نے اسلام دے اندر جائز نہیں. میں تے حدیث اندر پڑھیا ہے میرے تے تواڈے پیغمبر آمینہ دے لال علیہ السلام نے فرمایا لعن رسول اللہ. صحابہ فرماندے نے لعن رسول اللہ. اللہ دے نبی نے لعنت فرمائی ہے اللہ دے نبی نے لعنت فرمائی ہے. کنا ہوتے فرمایا النائحۃ والمستمعۃ. نوحہ کرن والے دے اتے بھی تے نوحہ کردیاں نو ویکھن والے دے اتے بھی. پٹنا بھی منع تے پٹدیاں نو دیکھنا بھی. ماتم کرنا بھی اسلام دے اندر ناجائز اور ماتم کردیاں نو ویکھنا بھی اسلام دے اندر ناجائز. کنا کو گناہ آئیے ذرا سنیے میں بڑی جلدی نال باتیں کر رہا ہوں وقت تھوڑا ہے. نمبر 1 مسلم شریف دی روایت ہے میرے اور تواڈے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے والنائحۃ اذا لم تتب قبل موتها تقام یوم القیامت
وعليها سروال من قطران ودرع من جرب. مسلم دی روایت، حدیث دی ترجمہ سن لو. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے جیڑا بندہ یا بی بی وین کرنے والا ماتم کرنے والا تے ماتم کرنے والی، فرمایا اذا لم تتب قبل موتها، اگر مرن تو پہلا توبہ کر کے نہ مریا، مرن تو پہلا توبہ کر کے نہ مریا مری، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے تو قام یوم القیامہ، قیامت والے دن اللہ کریم دے عدالت دے اندر وہ کھڑا ہی نہیں ہو سکے گا، کھڑا ہی نہیں ہو سکے گا. تو دوسرا عذاب کی ہوئے گا وَعَلَيْهَا سِرْبَالٌ مِّن قَطْرَانٍ، اللہ کریم اس بندے نو گندک دا کرتا پہنا دیں گے. گندک جان دیو نا، گندک آ جڑی عام سمجھان واسطے اب بالا نے بچیاں نے پٹاساں بنائی ہوندیاں نے تے وچ گندک پا کے تے جناب کھڑا کر دے نے. اس گندک نو اگر آگ لگا دیتی جائے تو انتہائی خطرناک ہے. نبی پاک نے فرمائے جیڑا میت تے وین کرنے والا، میت تے وین کرنے والی قیامت والے دن انہوں نے ایک گندک دا کرتا پہنایا جائے گا. اور کتھے ہون گے؟ جہنم دے اندر. تے جہنم اندر آگ بالدی ہوئے گی کہ نہیں؟ انہیں گندک دا کرتا پایا ہوئے گا، جہنم دی آگ دے اندر سڑتا ہوئے گا. اور دوسرا فرمایا وَدِرْءٌ مِّن جَرَبٍ، تے اینو ایک خارج دا کرتا پہنایا جائے. مسلم شریف دی روایت نمبر 2. بس میں بات جلدی کر رہا. معراج والی رات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ایک عورت نو ویکھیا کتے دی طرح جہنم دے اندر، شکل کتے دی، شکل کتے دی جہنم دے اندر سڑن رہی. فرشتے او دے پچھلے رستے تو اگ دے انگیارے داخل کر رہے ہیں، اگ دے انگیارے داخل کر رہے ہیں اور اگ دے شولے او دے منہ وچوں نکل رہے ہیں. دروازہ پولا کر دے تو تھلے کرو، کی ہو گیا سارے نو تھوڑا تھلے کر دے انہوں اتلے نو. اگ دے شولے منہ وچوں نکلن رہے ہیں. اور عذاب دے فرشتے، توجہ کرنا، عذاب دے فرشتے لوہے دے گز پھڑے ہوئے نے جڑے انہوں نے مارن رہے ہیں. لوہے دے گرز، لوہے دے گز انہوں نے مارن رہے ہیں. انہوں دی گردن، انہوں دی جناب سیراں تے اے مارن رہے ہیں تے بڑی انہوں نے تکلیف ہون لئی ہے، کتیاں دی طرح رون لئیاں نے. حضرت فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا جدو اپنے ابا جی کو لوئے سن دیا نے نا، حضرت فاطمہ الزہراء پوچھ دیا نے میرے ابو جی اے تے بنو دسو نا انہوں نے سزا کیوں ہون رہی سی، انہوں نے اے سزا کیوں ہون رہی سی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اس واسطے سزا ہون رہی سی کہ او میت دے اتے نوحہ کریا کر دیا سن، میت تے وین کریا کر دیا سن. میرے بھائی توجہ کرنا، اس دور دی اندر میں خود دیکھے ہے، سنی سنائی بات نہیں، خود دیکھے ہے کچھ ایسیاں عورتیں نے جنہاں نے وین دے جناب متعلق کاپیاں بنائیاں ہوئی ہیں، نوحہ کے متعلق کاپیاں بنائیاں ہوئی نے. اور سپیشلی طور سے انہوں نے جدو کسی دا مر جاندہ انہوں سدیا جاندہ ہے اور اتھے جا کے وین پاندیاں نے، اتھے جا کے میت تے کھلو کے، میت دی چارپائی تے کھلو کے اتھے جا کے وین پاندیاں نے، جناب ماتم کر دیا نے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی فاطمہ اس واسطے سزا ملن رہی سی کہ میت تے نوحہ کر دیا ہوں دیا سن. ایک اور روایت
معراج والی رات میرے اور تواڈے پیغمبر آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عورتاں دا ایک گروہ ویکھیا. نبی پاک عورتاں دا گروہ ویکھدے نے کپڑے اگ دے پائے ہوئے. اللہم لا تجعلنا منہم. اللہ سانو بھی بچائے تے ساڑیاں بیبیاں نو بھی بچا کے رکھی. نبی پاک فرماندے نے عورتاں دا ایک گروہ میں جہنم اندر ویکھے ہے، انہاں نو اگ دے کپڑے پہنائے ہوئے نے تے فرشتے جڑے نے اگ دے کوڑے انہاں نو مارن ڈے ہوئے نے. اگ دے کپڑے اگ دے کوڑے فرشتے مارن ڈے نے، جدی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے او اس طرح روندیاں پیاں نے جویں کتے اچھی اچھی رون ڈے ہوندے نے. جویں کتے نہیں اچھی اچھی روندے اس طرح او بیبیاں رون لئیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھیا گیا، نبی پاک نے جبریل کو پوچھیا جبریل ایک گل تے دسنا آ جڑا عورتاں دا گروہ جنہاں نو سزا ملن ڈئی ہے اینی تے گل دس مینوں انہاں دا جرم کی ہے، انہاں دا گناہ کی ہے، انہاں دا جرم کی ہے جیسے جرم دی وجہ تو انہاں نو سزا ملن ڈئی ہے. جناب جبریل فرماندے نے سونے نبی جی اے او عورتاں نے جڑیاں میت اتے بین کریا کر دیا سن تے اپنے خاندانوں پریشان کر دیا سن. دو چیز آ گئی ہیں. ایک جرم نہ دا ایوے میت ماتم کر دیا سن، نوحہ کر دیا سن، میت کھلو کے بین کریا کر دیا سن. تے دوسرے نمبر دے فرمایا اس واسطے سزا ملن ڈئی ہے کہ اے اپنے خاندانوں پریشان کریا کر دیا سن. بندے بچارے دی دیہاڑی 100 روپیہ 200 روپیہ 500 روپیہ، بندہ سارا دن پھیری کر کے 1000 روپیہ جناب گلی گلی پھر کے کمائی کر کے لے آندا ہے. انہیں آندیاں ڈیمانڈ کر دیتی ہے، ڈیمانڈ دی او دے مطابق نہیں، وہ بیچارہ 1000 روپیہ کما کے لے آیا ہے، انہیں ڈیمانڈ کر دیتی ہے جناب 1500 دی، انہیں ڈیمانڈ کر دیتی ہے 2000 دی. وہ بیچارہ ترلا لیندا ہے آندا اللہ والیے سارا دن میں پھیری کر کے 1000 روپیہ بچے آئی، دس میں تینوں 1500 دی چیز کتوں لے آ کے دیا. تے اے پتہ کیا دی ہے جدوں دی آئیاں میں تیرے کولوں اے ہوئی جواب سن دی رہیاں، جدوں دی آئیاں میں تے بھکھی ہی مر گئیاں، جدوں دی آئیاں مینوں تے شاید لبھی ہی کوئی نہیں. او جے 10 15 سال 20 سال پیچھے گزرے نے نا جدوں گلشن اڈاندی رہی ہے جناب مرغے کھاندی رہے تے سارا کچھ جو خامد نو آکھیا انہیں پورا کیتا، ایک دن ماڑا آ گیا تے آندی بس مر گئیاں، جدوں دی آئیاں بھکھی ہی مر گئیاں. تو ایہو جی عورت مری ہی چنگی ہے، ایہو جی عورت مری ہی چنگی ہے، تو مری ہی رو چنگی ہے. اب ویکھ لے اے خامد نو ستایا ہی، خامد نو پریشان کیتا ہی، خامد دی گستاخی کیتی ہے تے آ سزا ویکھ لے. میں نہیں کہن لیا، کون کہن لیا ہے؟ ما زاغ البصر وما طغى، ما زاغ البصر وما طغى. اے اس اکھ نے سزا ویکھی ہے جدی اکھ دی عظمت تے شان رب العالمین نے بیان فرمائی ہے کہ اس اکھ نے جو ویکھے ہے او حق ویکھے ہے، او سچ ویکھے ہے. نبی پاک دی اکھ دھوکا کھا سکتی؟ ما زاغ البصر وما طغى. میرے بھائیو وقت زیادہ ہو گیا ہے تو آج دے خطبہ جمعہ دا لب لباب اور خلاصہ یہ نکلیا کہ محرم دی حرمت کسے شخصیت دی وجہ تو نہیں، اور جو محرم دے اندر کیتا جاندہ ہے ادھا اسلام نال کوئی تعلق نہیں. اللہ تعالیٰ سانو سمجھن دی توفیق عطا فرمائے. اللہ زندگیاں قرآن و سنت دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے. اللہ شرک و بدعت تو محفوظ رکھے. سبحان ربک رب العزت عما یصفون.